السلام علیکم جی دوستو، جس طرح کہ ساڈی پنجاب the culture میلیاں نال اسیں جڑے آں اور میلیاں دے دن آ گئے، ہاڑ دے وچ کافی میلے ہوندے آ۔ ایسے طرح ہی ساڈے آبائی گاؤں دے وچ 87 بابے دی ویل they وچ بابے دھکے شاہ دے نام توں بزرگ مشہور نیں، جنہاں دا میلہ ہر سال ہوندا تے اوہناں دا اج میلہ وا تے الحمدللہ کہ لنگر چلن ڈیا ماشاءاللہ۔ ایہہ وی اک نا بہانے ہوندے آ سخاوت کرن دے، ونڈن دے۔ تے ایہہ لنگر ایس ٹائم اسیں وی لے چکے آں، لائن چ لگ کے لے کے آئے آں۔ اور جداں اصول ہوندا لنگر دا، اوہ دیکھو تسیں، روٹی دے اتے لنگر آ۔ تے ماشاءاللہ پچھے تہانوں دکھا سکدا میرا کیمرہ مین کہ دنیا کافی کھا پی رہی اے۔ تے ایہہ اک پنجاب دے ساڈے ملن دے، اک میلے لگن دے، اک دوجے دیاں یاداں دے، کیونکہ کچھ لوک ایسے ہوندے جیہڑے پچھلے سال ہے سی، ایس ٹائم نہیں ہیگے۔ ایسے طرح ہی کداں میلے لگدے رہنے، پر اساں نہیں ہونا، کسے دن اسیں وی چلے جانا۔ تے ایہہ صرف ساڈا کہہ لو کہ اک بہانہ وا، اک ملن دا، اکٹھے ہون دا، اک دوجے نوں لنگر کھواؤن دا، اک دوجے نوں کھانا کھلاؤن دا، پیار ونڈن دا، محبتاں ونڈن دا صرف اک بہانہ وا۔ اور نال جیہڑے بزرگ آ، جنہاں نے اللہ تبارک و تعالیٰ نوں راضی کیتا، اوہناں دا جیہڑا نام آ، اوہ تے فیر اللہ دی ذات پاک نے کہیا نا کہ ولی اللہ پاک دا دوست آ، اوہ تے زندہ رہنا ہی اے۔ کیونکہ تسیں کوئی وی کم جدوں ایسا کردے ہو کہ جیہدے وچ اللہ پاک نوں راضی کردے ہو یا اللہ پاک دی مخلوق نوں راضی کردے ہو، تے فیر اللہ دی ذات پاک تہانوں انعام ایہہ دیندی آ کہ اللہ دی ذات پاک تہاڈے نام بلند کر دیندی آ۔ تہانوں سدا تسیں زندہ رہندے ہو، مر جاندے ہو دنیا تے، لیکن تہاڈا نام زندہ رہندا وا، جیہڑا کہ لوک تہانوں اس نام توں جاندے رہندے آ۔ تے دوستو، ایہہ ہن میلیاں دی تہانوں اسیں جس طرح کہ ساڈا مقصد ایہہ آ کہ پنجاب دے جیہڑے ساڈے رنگ آ نا، اسیں اوہ دکھاؤنے آ تہانوں۔ ہر ہر رنگ کوشش کراں گے دکھاؤن دی۔ تے ایہہ لنگر ہن لیا ماشاءاللہ، ایہہ بڑا پیارا بنیا وا حلیم، ایہہ یعنی کہ ایہہ جداں ایہدے وچ دال شال ہن اسیں کھاواں گے تے ایہہ یعنی کہ پیور دیسی کم آ، بڑے مزے والے کم آ۔ ایہہ فائیو سٹار ہوٹلاں دے وچ وی اوہ مزہ نہیں گا جیہڑا اس لنگر دے وچ جیہڑا ایداں کھا کے رل مل کے بھیناں بھراواں نال ونڈ کے کھان دا مزہ وا، ایہہ ہیگا وا، ایہہ اس طرح نہیں ہے۔ تے اس طرح روٹی دے اتے پا کے کھانا اور بڑا مزہ آؤندا ماشاءاللہ۔ ایہہ ساڈا ہر سالانہ بابا دھکے شاہ صاحب دا، اور ایہہ اک عاجزی کہہ لو کہ صحیح ساڈی زندگی اے کہ اسیں اس طریقے نال کھائیے کہ جس طرح ایہہ نہیں کہ کوئی ایہدے وچ تہانوں حقت وا یا ایہدے وچ تہاڈی کوئی بے عزتی نہیں۔ رزق قدر آ، انج ہتھ تے پھڑو اور ایہنوں کھاؤ، ایہدا اپنا ہی سواد آ۔ اور کوشش کراں گے اگے وی کوئی نیکسٹ ایداں the activity ہوئی ساڈے پنڈ دی، جیہڑے کوئی ہور میلے آ یا جیہڑیاں کوئی کھیلاں ہوندیاں وا، تہاڈے تک پہنچاواں گے انشاءاللہ تعالیٰ۔ تے دوستو، جس طرح اسیں کوشش کردے، تسیں وی کوشش کریا کرو کہ سانوں دسیا کرو کہ تہانوں ویڈیو یا ایہہ میلے، ایہہ دیسی ماحول کیسے لگدے آ۔ تسیں دسو گے تے اسیں اگے وی انشاءاللہ تعالیٰ تہانوں جیہڑا وا اوہ اپڈیٹ کراں گے۔ کیسا بنیا لالا جی؟ ماشاءاللہ جی، اینا مزے دا بنیا نا، یقین کر کے جانو کہ بڑی بڑی ہوٹلنگ وی کیتی آ، لیکن بڑا ہی مزہ آ رہیا وا۔ اینا کو مزہ وا کہ شاید کہ تہانوں فائیو سٹار ہوٹل چ وی آہ مزہ نہ آوے۔ کتے اس طرح دیسی طریقے نال لنگر کر کے دیکھو، تہانوں انشاءاللہ تعالیٰ تسیں خود دسو گے۔ تے ایہدے نال ہی میری اج دی جیہڑی ویڈیو آ، اوہ میں ختم کرنی چاہنا۔ گانہہ کوئی فیر ایکٹیویٹی ہوئی، تہاڈے تک ضرور پہنچاواں گے۔ تے ایہدے نال ہی اک شعر اینڈ تے کہندے کہ صدراں دی تقدیر ہے ویلا، راٹھاں دی جاگیر ہے ویلا۔ صدراں دی تقدیر ہے ویلا، راٹھاں دی جاگیر ہے ویلا۔ پاؤندا اے جد بھنڈی کدھرے، کردا لیرو لیر ہے ویلا۔ وڈی پگ دا مان کریں نا، پگاں دیندا چیر ہے ویلا۔ ویلے دی جے قدر کریں گا، ماپے مرشد پیر ہے ویلا۔ السلام علیکم۔